حبیب میں تو مالک ہی کہوں گا کہ وہ مالک کہ حبیب میں تو مالک ہی کہوں گا کہ وہ مالک کہ حبیب یعنی محبوب محب میں نہیں میرا تیرا یعنی محبوب محب میں نہیں میرا تیرا یعنی محبوب محب میں نہیں میرا تیرا کیا جود کرم ہے شگفت تیرا کیا جود و کرم ہے شگفت اللہ کرے تو نظر نہ لگے جے تسی اچھا سبحان اللہ فرماؤ تو جے بازو بلند کر کے کہو تے قاری خورشید صاحب بھی جا رہے ہیں مدینہ پاک اللہ تو انہوں بھی مدینہ وکھائے ایک پہلا شعر تے ایک دوجہ بھی نہیں میں کہنا آخری کہنا ہے جنہوں مقتہ کہندے نے شہزاد بھائی دا اصل چ اے ڈاڈے نے انہاں کہ میں جانے نہیں دینا ہمیں کچھ بھی کر لے بہت ہی ڈاڈے نے تے کیونکہ مینوں انہاں وچوں واللہ باللہ تاللہ مینوں واقعی استاد ہوری نظر آوندے نے انہاں وچوں انہاں دی آواز چوں بھی انہاں دے چلن پھرن تو بھی گفتگو چوں بھی مینوں قبلہ استاد جی دی یاد تازہ ہوندی تے پیار بھی بڑا فرماندے ہیں ایک پہلا شعر تے ایک مقطع سن لو میری حاضری ہو گئی ہاں ککھ سواد نہ مشری اندر میں کھنڈاں بھی چکھ ڈٹھیاں ساریاں چیزاں نالوں گلاں سونے دیاں مٹھیاں میرے خیالاں دے وچ مدینہ میرے لباں تے نبی نبی میرے خیالاں دے وچ مدینہ میرے لباں تے نبی نبی ہاں میرے خیالاں دے وچ مدینہ میرے لباں تے نبی نبی میرے خیالاں دے وچ مدینہ میرے لباں تے نبی نبی میں ساری دنیا تو خوش نصیبہ میں ساری دنیا تو خوش نصیبہ میرا ترانہ محمدی ہاں میں ساری دنیا مقطع پڑھنے لگاؤں ہزار طوفان غم دے ہزار طوفان غم دے سہیل فاروق کی خوف کوئی نہیں ہزار طوفان غم دے
پجتنیا میں پجتنی اور جڑا ہے شرمائے گا نہیں گھرانے والے بیٹھے نے نا پنجو لہرا دے گا میں پجتنیا میں پجتنیا کلندریا میں سننیا میں سننیا کلندریا کہ ورد میرا علی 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 میں پجتنی علی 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 نال بغض رکھے ایویں تو نکمیا علی نال بغض رکھے ایویں تو نکمیا علی نال بغض رکھے ایویں تو نکمیا اوتھے تیرا حج ہوے جتھے علی جمیا علی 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 نال بغض رکھے ایویں تو نکمیا علی نال بغض رکھے ایویں تو نکمیا اوتھے تیرا حج ہوے جتھے علی جمیا علی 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 دم یہی تو پانچ ہے مقصود کائنات دم یہی تو پانچ ہے مقصود کائنات خیر النساء حسین و حسن مصطفیٰ علی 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 اچھا مینوں اینا کوئی یقین ہے کہ میں چپ بھی کر جاگا تو ساؤنڈ ہی علی علی پیا کرے گا اور جی بے جان چیز کر سکتی علی علی تو سانوں تو ساواں بھی لبیاں نے زبان بھی لبی ہے بولنا بھی ہے بازو بھی لہرانے نے بس ایک منٹ بس علی علی کرنا ذرا علی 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 نال بغض رکھے ایویں تو نکمیا علی نال بغض رکھے ایویں تو نکمیا اوتھے تیرا حج ہوے جتھے علی جمیا علی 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 میں پجتنیا کلندریا تے ورد میرا علی علی ہاں میں پجتنیا کلندریا تے ورد میرا علی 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 علی